पीरे बाबू रहमतुल्लाह अलैह फरमांदे हैं अलिफ अल्लाह चंबे दी बूटी जरा पाक रखते ना वो की है सुल्तान साहब उदा तर्जमा कर रहे हैं चंबे दी बूटी सुभान अल्लाह कह ले जरा पीरे बाबू फरमांदे अलिफ चंबे मुर्शिद मन विच लाई हूं नफीस बात दा ओ पानी मिलया हर रगे हर जा मुसलमानों जिन्हां दी जड़ लगी नहीं मैं तुहानूं आख्या ना तीसरी किस्म कलमा पढ़न वाले आउंदी होए जिहड़ी सिर्फ ज़बान तक इत्थे जड़ कोई नहीं लगी सुल्तान साहब आदे जी बूटी असल आई है ना दिलों में यदि जड़ मजबूत हो गई तो जो ये जवान हुई तो मुड़ की होया तवज्जो बूटी अंदर मुश्क मचाया जा भुला दे आई हूं ओ जीवे मुर्शिद कामिल पाऊ जे बूटी ला नारे तकबीर नारे रिसाल नारे तहकीर नारे हैदरी शाने ओलिया तवज्जो फरमाइए अल्लाह फरमांदा है तू ती उकुला कुल्लाहीन बेदने रब्बिया जिना कलमा तैयबा नू दिल च बसाया इस पाक दरख्त नू ते पानी लाया दोस्तों असी पहली किस्म विच है असी दिल च बसाया है लेकिन पानी नहीं लाया पानी की आई नमाज रोजा हज जकात तिलावत कुरान नेकी अखलाक इबादत ये पानी आई इस बूटी दा असी नहीं दे सके लेकिन इतना एक सानू फायदा मिल गया जो असी कम अज कम लाया दिल ले जाई जबान तक कोई नहीं तो इस कलमे ने असा तैनू पानी ना लाया लेकिन इस सानू फायदा जरूर पहुंचाया दुनिया ते भी पहुंचाया मरण वेले भी पहुंचाया कबर विच भी पहुंचाया हशर विच भी ये कलमा कम आया लेकिन जिना दिल विच लाया ते पानी भी लाया नमाजां दी शक्ल विच रोजियां दी शक्ल विच तहज्जुद दी शक्ल विच इबादत दी शक्ल विच रियाजात दी शक्ल विच अखलाकियात दी शक्ल विच ते कदे इस कलमे नूं जरूरत पई इन्हां चीज़ां तों भी पढ़ के नमाज रोजे हज ज़कात
آیات اینا تو بھی پڑھ کے ضرورت پئی اینا تو پڑھ کے کی پئی اس کلمے نو ضرورت پئی خون دی تاں نہ خون وی دتا بچے لے کے کربلا وچ آ گئے پتر قربان کرنے پے کر دتے بھائی قربان کرنے پے کر دتے بھتیجے قربان کرنے پے کر دتے رشتہ دار قربان کرنے پے کر دتے اوٹ دے میدان وچ جانا واریاں بدر وچ جانا واریاں حنین وچ واریاں خندق وچ واریاں خیبر وچ واریاں موتہ وچ واریاں مسلمانوں قادسیہ وچ واریاں او کسے مقام تے پیچھے نہ ہٹے انہاں صرف نماز روزے دا پانی نہ لایا بلکہ خون دا پانی وی نہ لایا تو جنہاں اس کلمے نو خون دا پانی دتا او دنیا تو ٹر وی گئے تا جڑ اینی مضبوط ہے جو 15 صدیاں بعد وی محمد دی امت انہاں دے کلمے دا پھل کھا رہی ہے جو ہے اے بابا فرید دا پڑھیا کلمہ اج تائیں کائنات نو پھیلا پیا دے داتا صاحب دا پڑھیا کلمہ اج تک پوری کائنات نو فائدہ دے رہے ہے غوث پاک دا کلمہ پڑھیا کلمہ اج تک پوری کائنات نو فائدہ دے رہے ہے اللہ فرماندا ہے تو تی اکلہا کلہین بیزن ربیا جدو بھی کوئی آئے گا انہ دے کلمے دا پھل کھائے گا اس واسطے کوئی صبح آئے کوئی شام آئے پھل کھا رہنے اللہ تعالیٰ انہ دے پھل عطا فرما رہے ہیں جنہ رب نال لائیے کلمے دی عزت کیتی ہے پانی دے کے کلمے دے شجر نو جنہ آباد فرمایا ہے مسلمانوں اللہ نے انہ دیا مزارا آباد فرما دیتیاں نے اللہ نے انہ دیا قبراں تے قرآن پڑھانا اپنے ذمہ کرم تے لے لے ہے اج کوئی سکے ماں باپ دی قبراں تے قرآن نہیں پڑھدا داتا صاحب جمی کرتے مسلمانوں اولاد بھی کوئی نہیں مخلوق بھی قرآن پڑھدی نعرہ تکبیر اچھا میرا بھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید توجہ کیجیے حضرات بندہ کسے نو مننے نا تا چج دا حقیقت کا بے چجے منن نالو نہ منن پے شیطان دا منن بے چجا جی اللہ کہ میرے آدم سجدہ کرو سکتا ہی نہیں کرے اون نہیں کرے کی عمل نہ ہے جس صرف یہ سمجھیا بھئی اللہ دا سجدہ کرنا عبادت ہے اس بے وقوف نو اے نہ رہی بھئی اللہ دا حکم مننا عبادت ہے اے چج دا مننا ہے سمجھ آئی اسی صحابہ اکرام نال مولا کائنات نال محبت کریے تے انہاں دی ہیکی نہ منیے تے بے چجا مننا ہویا ہاں توجہ کی حضرات گرامی ساڈا منن کتنا خوبصورت ہے لوکاں کربلا وچ امام علی مقام نو بے بس بنا کے پیش کیتا مجبور بنا کے پیش کیتا بے بس بنا کے پیش کیتا اسی اس رنگ وچ پیش نہیں کیتا خدا دی قسم ساڈا ایمان ہے اگر امام چاہے نا کربلا وچ دریائے فرات دا پانی امام دے قدماں دا طواف کریا اللہ نے امام نو اینی طاقت عطا فرمائی آئی لیکن مسئلہ اے آئی کہ طاقت ہوندیاں زور نہ لایا او بیٹھے من رضائی پتہ ہی نہیں کہ رضا کیا ہوتی ہے اور مجبوری کیا ہوتی ہے لوگاں کربلا وچ امام دا پیاسا رہنا او امام دی مجبوری بنا لینا انہاں اے نہیں سمجھیا امام دی رضا ہے گل سمجھ آئی ہے ایو تے میں عرض کر رہا نا کہ چج دا منن ہی نہ ہو تے مڑ ایویں ہوندا ہے میاں محمد صاحب دل طاقت ہوندیاں زور نہ لایا بیٹھے من رضائی پانی باج پیاسے ٹر گئے دین دنیا دے سائی